السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جناب آج ماشاءاللہ دوستان دی فرمیش واسطے 13 بکران دی لات لیندی ہے تے بڑے دوست فرمیش کر دیں کہ فوجی بھائی بگ پٹھور لیا ہو بڑے جنہیں فول سائز دے پٹھورے ہوئے جنہ دا ویٹ ہوئے 100 کے جی 80 کے جی 100 کے جی تو بھی اپ ہوئے تے انشاءاللہ بھی ویڈیو نہ رہا اپنا ویڈیو اسکیپ نہ کریا پہ کہ تو اچھی طرح انفرمیشن بھی دیوان گے تے انشاءاللہ ریٹ بھی بالکل جائز اور مقبول رائٹ دیواں گے انشاءاللہ تے جڑے دو ساڈے چینل تے نویں نبرا ساڈے چینل فوجی گوٹ فارم نو سبسکرائب کر لو انشاءاللہ تانوں اس طرح دے بگ بکرے اور خوبصورت بکرے انشاءاللہ بہ آسانی تانوں بالکل مناسب قیمت تے انشاءاللہ ملے کرسن تے ریٹ بھی انشاءاللہ مناسب ہوسی منڈی دا وزٹ کر لو انشاءاللہ منڈی دا وزٹ کرن تو بعد انشاءاللہ فوجی گوٹ فارم تے آو ساڈے ریٹ کم نہ ہوون تے اسی جرمدار ہوواں گے انشاءاللہ منڈی نالو تے ساڈے فارم دے نال انشاءاللہ کم از کم 10 to 15,000 دا انشاءاللہ فرق پاؤ گے تسی اور گارنٹیڈ اور ایک ہور بھی ایک کہ نکس ایپ دی بھی انشاءاللہ اپنی گارنٹی اور شورٹی ہوئے گی نکس ایپ ہون دی وجہ تو واپسی بھی تسی کر سکدے نے جڑے اسی ہن جانور تو چیک کرا رہے ہیں ٹھیک ہے بھرا تے لوکیشن تے میرے کوئی آنا چاہے لوکیشن میری ہے لڈن شہر ڈسٹرکٹ بہاڑی لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پام دے سامنے جناب اتنے بھی آ کے لے سکتے ہیں تے کارگو دی سہولت بھی آل پاکستان ماشاءاللہ موجود ہے تے پہلے نمبر تے ماشاءاللہ بکرا چیک کر سکتے ہیں خوبصورت ماشاءاللہ بکرا ہی نے یہ 110 100 پلس ہے 110 to 100 پلس ماشاءاللہ دا وزن نے پیا اور ماشاءاللہ تازہ دو دانے نے ٹھیک ہے بھرا خوبصورت ماشاءاللہ بکرا ہی نے پی ایس تو بعد تمہیں ہور بھی مزید بکرے انشاءاللہ چیک کراواں گے تے پہلے نمبر تے ماشاءاللہ تمہیں بکرا چیک کروا رہے ہیں کہ ایو جی خوبصورتی ہوندی ویکھو نے سنت ابراہیمی تے جتنا خوبصورت بھرا جانور لے سنا اتنا ہی ماشاءاللہ ثواب ہوندا ہے پیا تے اے بکرا ویکھو نے جس طرح دی پلائی ہے خرچہ بھی پورا نہیں ہوندے بڑے مشکل گل ہے جس طرح گلی دانا وغیرہ بھنڈا چل رہی ہے نا بھرا سال پورا پالنے ہیں صرف کیوں پالنے ہیں کہ بھائیوں دے شوق پورا کریے تے مول ویکھو بھی اے جو بکرے رہنا 3-3 لاکھ روپے ایک ایک بکرے دی ڈیمانڈ بھی کر لیں جڑا کرے کہ فوجی بھائی اتنا ریٹ نہیں ہوندا میرا بھائی تس میرے کول آ یا خود تو وزٹ کر مدرسہ منڈی لڈن منڈی حاصل پور منڈی دا تسی وزٹ کر کے اس تو بعد تو میرے کول آ لیکن اپنا ہو گیا ایم نہیں آونی بالکل مناسب ریٹ ہو سی پہلے ہاں اے بہتر ہوندا کہ جدوں تسی میرے کول آؤ نا پہلے منڈی دا وزٹ کرو ٹھیک ہے اس تو بعد تسی میرے کول آؤ تانوں بھی پتہ لگے بھی ساڈے ریٹ زیادہ نے یا کم نے ٹھیک ہے تے انشاءاللہ ویڈیو نہ رہے تانوں ریٹ بھی دساں گے پوری لاٹ دے انشاءاللہ ٹھیک ہے جی پہلے نمبر تے بکرا آ گیا اس تو بکرا بعد چے اے آ گیا ماشاءاللہ ویکھو نا جی ایک دودھ چڑھ دے سونے ماشاءاللہ بکرے نے پے تے خوبصورت اے ویکھو ماشاءاللہ او لال مکھی چینا ہے اے کھٹا مکھی چینا جتنے کہ مدرسہ نسل ایک کلر پائے جاندے نا بھرا سارے دے سارے ماشاءاللہ کلر پائے نے پے تے دوسرا نمبر تے آ گیا اس تو بعد پھر جاندا تیسرے نمبر تے آ گیا 100 کے جی تو انشاءاللہ اپ پوشن گھٹ نہیں ہوندے جتنے تو بکرے وکار جڑے گھٹ ہیں پے انشاءاللہ وہ بھی تو نال نال دسی آواں گے تے بکرے ماشاءاللہ چیک کرو بھی اے نو اندر خوبصورتی بھی اور حسن بھی تے لو جی ایک دودھ چڑھ دے ماشاءاللہ سونے بکرے ٹھیک ہے بھی زیادہ ٹائم نہیں لگنا شارٹ کٹ ویڈیو تمہیں دس رہے ہیں اس تو بعد پھر ہے آ گیا ویکھو نہ سارا سارا سائز ایکو جہن پہ تے ہائٹ کر دی گل کی تے جناب 36 انچ انہاں دی ہائٹ ہے لیکن پلائی والے بکرے نے بھی انہاں نو تیار کیتا گیا ہے کہ چنگے موٹے بکرے نے پہ کہ جنوں آکھدے نا ڈبل ہڈی ماشاءاللہ وہ بکرے نے پہ اس تو بعد اے ویکھو ایک دو چڑ دے ماشاءاللہ سونے بکرے نقص ایپ دی بھی انشاءاللہ بار بار گل کر رہے ہیں بھی اپنی گارنٹی ہو سی تے اے بکرا ویکھ رہے ہیں اے بکرا کم از کم 120 to 130 کے جی 120 to 130 کے جی ماشاءاللہ بکرا ہے پیا اے بھی ماشاءاللہ چیک کر سکدے نے تے ذرا اے نزدیک ہے نا اے ویکھو چھاتی ویکھو اے نو اندن چھاتی ایتھے چ نہیں پوری ہوندی پیا ویکھو اے نو اندن ہاں اے چیز ہوندی میرے بھرا تے سارے فریش دو دان دن پے کوئی چھگا 8 دان نہیں جناب چیک کر سکدے نے ٹھیک ہے اے نو اندن خوبصورتی تے ای دے ویکھو اوتے وچ تسی آپ بیٹھ کے جھوٹے لو کوئی مسئلہ نہیں ہے تے لو جناب اے ویکھو اے ہن 100 کے جی تو آپ پر دس رہا 110 to 120 کے جی والا ٹھیک ہے بھرا اور جیڑا بھی آونا چاہے ایتھے آ کے جناب چیک کر سکدا ہے تے ای دے ویکھو ٹھیک ہے کتھے بکرے ماشاءاللہ آ رہے ہیں اے وی چیک کرو چیزاں تے ماشاءاللہ مزید تو ٹور پھر کے بھی کھینے ہور بکرے لاون ذرا اے ویکھو تے نہیں بکرا لے آ اے خود ماشاءاللہ تیار کیتے پے سال بعد ہی سیل کریں دین بھرا ٹھیک ہے بکرے بکرے جتنے بھی ہیں ماشاءاللہ خوبصورت فیس بیوٹی دے وچ ہیں تے جناب جس بھائی نو چاہیے جناب سکرین تے نمبر چل رہی ہے اس تے رابطہ کر کے مناسب قیمت تے انشاءاللہ لے سکدے نے
इंशाल्लाह मुनासिब और मुनासिब तरीन इंशाल्लाह कीमतों से ए बकरा है ना वीरान एदा कम से कम 120 तो 30 केजी वजन है पिया ते ए बकरा कम से कम मार्केट च 2-2 लाख रुपए जो बकरे डिमांड कर दे लेकिन इंशाल्लाह अपने मुनासिब रेट उसी बार-बार अगर गल रिपीट कर रही हां स्क्रीन दे दित्ता नंबर ते इंशाल्लाह राबता जरूर करना ठीक है वीरान ते उस तो बाद बकरे लेओ मोना का शौक करसो मोने बकरे भी है माशाल्लाह देखो सारे भी मोने बकरे माशाल्लाह अच्छे खासे खूबसूरत माशाल्लाह बकरे ए भी मोना बकरा खलोता है ए भी जरा चेक करा दी वे वजन तकरीबन है पिया 80 to 90 के जी 80 to 90 पिया ए ग्रंटेड जी गल कर रहे हैं ए 100 के जी तू आप पिन पे इंशाल्लाह जेडे ए बकरे माशाल्लाह ते ए मैं आखिरी नंबर ते आ गया ते बाकी तो टोर फिर के भी खेलने ठीक है वीरा जिस वीरा नु चाहिए इंशाल्लाह स्क्रीन दे नंबर ते राबता करके इंशाल्लाह मुनासिब कीमत ते लै सकदे ने ते जेड़ा वीरा पहले कॉल कर से दी कॉल दी इज्जत कर सै रिस्पेक्ट कर सै और इंशाल्लाह मुनासिब कीमत ते लिसा ते माशाल्लाह फेस ब्यूटी भी चेक कर सकदे ने तोता फेस च जितने रिच ने बकरन पे और माशाल्लाह कन्न दे लापर शापर वेलना भी और डबल हड्डी दे विच माशाल्लाह चौड़ी छाती दे विच माशाल्लाह जानवर ने पे माशाल्लाह की चेक कर सकदे और माशाल्लाह एक्टिव भी ने और तंदुरुस्त ठीक है भैया और खूबसूरत माशाल्लाह फेस भी के बेच ने ते नुक्स ऐप की बार बार गल कर रहे हैं अपनी गरंटी श्योरिटी उसी मेन गल है कि तुसी मेरी लोकेशन पर आओ लोकेशन मेरी लुडन शहर डिस्ट्रिक्ट विहाड़ी लुडन मेन अड्डे से UBL बैंक और PSO पंप के सामने इतने तुसी आके ले जाओ ओके जनाब अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू।